تہانوں ساریاں نوں پتہ اے کہ اندر دی گیم چلدی کی پئی اے، کیونکہ لاہور دا اک ہائی پروفائل کیس جیہڑا اے، ایس ویلے ملک بھر دے وچ ہر کسے دی زبان دے اتے اے بئی اکھے کی بنیا، کی ہوئے گا، ایہدے وچ کیہڑا کیہڑا بندہ سی۔ اک ایسا کیس اے جیہنے پورے ملک دے وچ چوک چراہیاں دے وچ اک نویں جیہڑی بحث اے نا، اوہ چھیڑی ہوئی اے۔ سوشل میڈیا دے اتے ایس ویلے افواہاں، دعوے اور خبراں اوہ چلدیاں پئیاں نیں جیویں نھیری چ شاپر ہوندا اے۔ ہر شخص آپدی آپدی کہانی سناندا پیا۔ اک بندہ کہندا اے کہ نہیں، آہ گل ایداں ہوئی سی، دوجا کہندا نہیں، توں فلانے دی گل نہیں سنی، ایہہ گل ایداں ہوئی اے۔ یعنی ہر انسان، ہر بندہ آپدے آپدے طریقے دے نال اس معاملے دے اتے تبصرہ کردا پیا۔ اوہ جیویں پنجابی چ کہندے نا کہ جنے منہ اونیاں گلاں، ایہہ اوہ والا حساب چلدا پیا۔ متضاد قسم دے بیانات سامنے آندے پئے اے۔ اچھا، اس طرح دے بیانات جیہڑے نیں، اک تاں عوام پہلے الجھی پئی اے، دوجا اس طرح دے بیانات نے عوام نوں مزید الجھا دتا اے۔ ہر عام خاص بندہ ایہہ خصوصی طور تے جاننا چاہندا اے کہ آخر اس کیس دے پچھے دے جیہڑے مناظر نیں نا، اوہ کی نیں، پردے دے پچھے دی کہانی کی اے اور اس معاملے دی جیہڑی اصل حقیقت اے، اوہ کی اے، سچ کی اے اور افواہ کی اے۔ کی ایہہ واقعی کوئی مجرمانہ نیٹ ورک ہیگا سی یا فیر ایہدے پچھے کوئی گہری کوئی سیاسی کہانی چھپی اے؟ کہانی دے وچ ہن تک اینے کو موڑ آ چکے نیں کہ میں کہنی آں کہ شاید کسے OTT plate form دے وچ، سیزن دے وچ وی اینے ٹوئسٹ نہیں ہون گے جنے ٹوئسٹ تے موڑ ایہدے وچ آئے پئے آ۔ یعنی سچ تے جھوٹ آپس چ رلے ملے ای پئے نیں۔ سچ اور جھوٹ دے وچ فرق کرنا ای مشکل ہویا پیا اے۔ سمجھ نہیں آندی پئی بئی اکھاں دیکھی چیز دے اتے یقین کریے وی یا نہیں کریے۔ جدوں تک، دیکھو، میں وی ایہہ چیز تہانوں کہنا چاہنی آں کہ جدوں تک ایہہ چیزاں ساریاں مکمل طور تے، مجموعی طور تے اکٹھیاں ہو کے سامنے نہیں آندیاں، تے اودوں تک کوئی وی حتمی رائے قائم کرنا، اوہ میرے خیال چ ٹائم توں پہلے والی گل ہوئے گی۔ اوہدے تے تسی کوئی وی رائے قائم نہیں کر سکدے۔ لیکن اک گل جیہڑی نا اوہ طے اے کہ اس معاملے نے پورے ملک دے میڈیا نوں آپدی لپیٹ وچ لیا کے رکھیا ہویا اے۔ اور تازہ ترین تحقیقات دے مطابق ایہہ دو غیر ملکی خواتین نوں سیر و تفریح اور سرمایہ کاری دے بہانے لاہور بلایا گیا۔ بعد وچ اوہناں نوں مبینہ طور دے اتے اغوا کر لیا اور فیر ایہناں نوں اغوا کر کے رکھیا اور اس دوران اوہناں دے نال سب توں زیادہ تکلیف والی اور کی بندہ کہوے پاکستان دے امیج دے بارے چ، ٹھیک اے، بھیڑی گل اس ویلے کی ہو سکدی اے کہ اس دوران اوہناں دے نال مبینہ طور دے اتے زیادتی کیتی گئی اور اوہناں دے اہل خانہ توں ویڈیو کال دے ذریعے رابطہ کرا کے تے فیر بعد چ پیسے وی منگے کہ بئی اینے پیسے دیو، نہیں تاں فیر اسیں ٹوٹے کر داں گے۔ اچھا، ایہہ الزامات انتہائی سنگین اور حساس نوعیت دے نیں، جنہاں نے ساریاں نوں حیران پریشان کرتا بئی ایہہ آخر ملک دے وچ چلدا کی پیا اے۔ اچھا، اس کیس دے وچ اک ہور بہت وڈی پیش رفت سامنے آئی اے۔ اندر دی گل ایہہ اے کہ دسیا ایہہ جا رہیا اے کہ اک اہم سیاسی فیملی دے اک شخص دے جیہڑا نا اوہدے نال وی ملوث ہون دا جیہڑا انکشاف اے نا اوہ کیتا جا رہیا اے۔ یعنی کوئی بڑا بااثر بندہ اے، سیاسی شخصیت اے، تے اوہدے ملوث ہون دا انکشاف کیتا جا رہیا اے کہ اوہناں دے خاندان توں اے۔ مبینہ طور دے اتے اس شخص نے جیہڑا نا اوہ مرکزی ملزم رضا ڈار دے نال جیہڑا نا اوہ مل کے اس پورے پلان نوں بنایا اے اور پولیس نے کارروائی کردے ہوئے مزید چار ملزمان جیہڑے نیں اوہناں نوں وی حراست چ لے لیا، ہتھکڑیاں لا دتیاں نیں۔ ایہناں گرفتاریاں توں بعد ہن تک کنے بندے حراست چ آ گئے؟ ٹوٹل اٹھ۔ تفتیش دا دائرہ کار، مینوں لگدا اے کہ ہن اپنے نہ صرف لاہور دی، کراچی دی، پشاور دی، ملتان دی، گوجرانوالہ دی، سیالکوٹ دی، کسے دی نہیں۔ میرے خیال چ ہن ایہہ کیس اینا کو کوئی ہائی پروفائل ہو گیا اے کہ پورے ملک دی جیہڑی پولیس اے نا، اوہ ساری ایتھے اکٹھی ہو گئی اے۔ تفتیش دا دائرہ کار وسیع کیتی جاندی اے کہ بئی جی بندے پھڑو، کیہڑا کیہڑا بندہ شامل سی اس چیز دے وچ۔ ساریاں کڑیاں نوں جوڑ کے دیکھیا جاندا پیا۔ اس پورے ہنگامے توں بعد فیر جناب تشریف لے کے آندے نیں DIG operations Faisal کامران صاحب۔ بڑا اوہناں نے ویسے پریس کانفرنس وچ اپنی باڈی لینگویج نوں بڑا کمپوز کیتا ہویا سی۔ ثابت کرن دی کوشش کیتی جا رہی سی کہ میں بڑا بردبار ہاں اور میں بڑا تحمل دا مظاہرہ کردا پیا واں۔ جناب والا، ڈیسک تے رکھے ہتھ تے شروع ہو گئے تڑ تڑ تڑ۔ لاتی سکرین کہ یہ چیز ایسے کی، یہ چیز ایسے کی، اتنے بجے کال آئی، اتنے بجے ہم نے یہ کیا، اتنے بجے ہم نے یہ کیا۔ ٹھیک ہے، بہرحال اس اہم جیہڑی پریس کانفرنس ہے، اوہدے تک جیہڑی صورتحال سی، اوہنوں اوہناں نے واضح کیتا اور اوہناں نے پولیس لائن جیہڑی قلعہ گجر سنگھ ہے، اوہدے وچ میڈیا نوں ایہہ چیز دسی کہ جناب، ایہہ جیہڑیاں عورتاں نیں، جیہڑیاں خواتین سی، ایہہ کوئی 26 جون نوں اسلام آباد ایئرپورٹ تے پہنچیاں۔ اوتھوں فیر جناب ایہہ 29 جون نوں لاہور آئیاں۔ اچھا، فیر اگے کی ہویا؟ اگے ایہہ ہویا کہ 1 جولائی نوں سیف سٹی نوں اوہناں دے اغوا توں متعلق اک کال موصول ہوندی اے۔ اطلاع ملدے ای پولیس نے آکھیا کہ بھئی، ساڈے ایریے چ کوئی بندہ ایس طرح پر کیویں مار گیا اے؟ یہ ہو کیا رہا ہے یہاں پہ؟ پولیس نے خیر فوری طور دے اتے وڈا آپریشن شروع کرتا، وڈا آپریشن شروع کرتا ایہناں نے۔ لڑکی دی طرفوں آپدے والد نوں بھیجی گئی اک تصویر دی مدد نال، جیہڑی گڈی دی تصویر بھیجی سی نا، اوہدے جیہڑا گڈی the number سی نا، اوہنوں ٹریس کیتا گیا اور جیہنے پولیس نوں جیہڑا نا اوہ ملزمان تک پہنچایا۔ ایہہ دسیا جا رہیا اے اوہناں دے مطابق۔ مرکزی ملزم دا نام کی اے؟ باس۔ نہیں، باس نہیں اے ویسے، نام اوہدا وحید اے، کہندے اوہنوں باس باس اے۔ اچھا، اوہدا پرانا مجرمانہ ریکارڈ وی موجود ہیگا، جیہدے خلاف پہلے ای 10 مقدمات درج نیں۔ فیر کہندے آ کہ جناب ایتھے چڑی نہیں پر مار سکدی۔ پولیس دے مطابق رضا ڈار توں علاوہ کسے وی دوسرے ملزم دا کوئی وی سیاسی پس منظر نہیں ہیگا۔ اک دا ای کافی اے ویسے۔ خواتین دی بازیابی واسطے اوہناں نے دسیا کہ جی، سرگودھا سمیت مختلف علاقیاں دے اسیں مارے چھاپے کہ وہ خواتین نہیں مل رہی، ڈھونڈنا ہے ان کو، کہاں سے ڈھونڈ کے لے کر آئیں؟ کیونکہ تفتیش دے وچ ایہہ پتہ چلیا سی کہ ملزمان دا جیہڑا تعلق اے نا، اوہ سرگودھا توں ہیگا سی۔ پولیس دی تفتیش دے مطابق جدوں قانون نافذ کرن والے ادارے ملزمان دے بالکل ای نیڑے پہنچ گئے، تاں جناب والا رضا ڈار نے خواتین نوں آکھیا کہ پیسے آ گئے نیں تے میں ہن تہانوں چھڈدا واں ایئرپورٹ، اوتھوں فیر تسیں اگانہہ اپنا اڈ اڈ جائیو اپنے ملک نوں۔ ایئرپورٹ دے قریب اچانک گڈی وجدی اے دوجی گڈی دے نال۔ اچھا، جدوں ایہہ تصادم ہوندا اے تاں ایہدا فائدہ چکدے ہوئے دونوں خواتین جیہڑیاں نیں اوہ گڈی چوں آندیاں نیں باہر اور باہرلے پاسے بھج جاندیاں نیں۔ اک دکان چ وڑدیاں نیں اوتھے جناب والا۔ اس توں بعد 2 جولائی نوں پولیس جیہڑی اے نا اوہ ملزمان نوں حراست چ لے لیندی اے۔ خواتین پولیس افسران نے غیر ملکی خواتین نوں میڈیکل ٹیسٹ جیہڑا نا اوہ کراؤن واسطے آمادہ کیتا، کیونکہ اوہ اگلی صبح 5 وجے آپدے ملک واپس جانا چاہندیاں سی، تاں کر کے قانونی تقاضے پورے کرن واسطے میڈیکل ٹیسٹ اور بیانات مکمل ہون توں بعد اوہناں نوں آکھیا کہ تسیں ہن چلیاں جاؤ، یعنی بیرون ملک روانہ کر دتا گیا۔ اور ڈی I G operations دے مطابق دونوں خواتین پولیس دے اس فوری کارروائی توں مطمئن سی اور ہن تک اٹھ ملزمان نوں ہتھکڑیاں لائیاں نیں اور لا کے عدالت دے وچ اسیں پیش کر دتا اے اور اوہناں دا جسمانی ریمانڈ، یعنی ہن ایہناں نوں پوے گا پانجا، جسمانی ریمانڈ اوہناں دا حاصل کر لیا۔ تاہم اس پریس کانفرنس دے دوران ہویا کہ بڑی بدنظمی اوہ دیکھن نوں ملی، جیہڑی کہ شاید ٹیلی ویژن سکرین دے اتے اس طرح نہیں ملی دیکھن نوں، اینی بدنظمی۔ صحافیاں نے جدوں کیس توں متعلق انتہائی تیز، کرارے، تکھے، تلوار دی دھار ورگے جدوں سوالات کیتے تاں ڈی I G operations جیہڑے نیں نا، اوہ پریس کانفرنس چھڈ کے نا چلے گئے۔ اوہناں نے کہیا، بھائی میرے وس دا روگ نہیں ہیگا، میں تاں اینی گل دسن آیا سی، ٹھیک اے، باقی میرے اگر مطلب دے سوال اے اوہ پچھ لو تاں جواب دے دینا واں، آپدے ولوں نہ کرو۔ اچھا، اس ہائی پروفائل کیس دے سامنے آندے ہی ملک دا جیہڑا سیاسی درجہ حرارت اے نا، اوہ تاں پہلے ہی بڑا اتے تھلے ہوندا رہندا اے۔ کدی لو ہو جاندا اے، کدی ہائی ہو جاندا اے۔ ایہہ تاں ویسے ہی بلڈ پریشر دا شکار اے تے ایہہ درجہ حرارت اچانک اتے چلا گیا۔ سو ملک پاکستان نوں دل دا دورہ پیندے پیندے رکیا۔ اپوزیشن اور دیگر سیاسی رہنما اس پورے معاملے دے اتے حکومت نوں ہن کردے پئے نیں گلاں تکھیاں تکھیاں۔ اور ایون کہ جیہڑے سینیٹر فیصل واوڈا نیں، اوہناں نے دعویٰ کیتا اے کہ حکومت اس مبینہ واقعے نوں دباؤن واسطے پوری پوری کردی پئی اے کوشش۔ اور اوہناں نے آکھیا کہ جدوں متعلقہ غیر ملکی سفارت خانے نے اس معاملے دے وچ آ کے مداخلت کیتی اے، جدوں اوہناں نے پچھیا دسیا اے، تاں اودوں گرفتاریاں ہوئیاں نیں۔ ایہہ پتہ نہیں سانوں کیہڑیاں گلاں سنائی جاندے۔ اوہناں نے ایہہ مطالبہ کیتا اے کہ نائب وزیر اعظم اور وزیر خارجہ اسحاق ڈار نوں اس الزام توں بعد ہن جیہڑے عہدے تے بیٹھے نیں نا، ویسے فیصل واوڈا نے آکھیا کہ جیہڑے عہدے تے ہن اوہ پردھان صاحب بن کے بیٹھے نیں، بندا نہیں ہیگا اوہناں دا بہنا۔ اوہناں دا کم اے کہ ہن اوہ آپ ہی استعفیٰ دے دین، کیونکہ دیکھو، ایداں دے حالات دے وچ بین الاقوامی سطح دے اتے ملک دی نمائندگی کرنا، ایہہ تاں ہن چنگی گل نہیں ہیگی نا، ایہہ فیر ممکن نہیں رہندا۔ دوجے پاسے پاکستان تحریک انصاف نے وی اس معاملے دے اتے کافی شدید غم و غصے دا اظہار وی کیتا اے۔ پی ٹی I نے الزام لایا کہ اس سکینڈل دے وچ اسحاق ڈار دا نواسہ رضا ڈار کوئی ایسیوں پاسیوں نہیں بلکہ براہ راست نامزد اور ملوث ہے۔ اور اوہناں نے ایہہ وی آکھیا کہ ہن ایہہ محض کوئی معمولی جیہا، کوئی عام مجرمانہ کیس نہیں ہیگا بئی آکھے بندہ کہ چلو جی اس طرح ہو گیا، کوئی بات نہیں، اس طرح دیاں گلاں ہوندیاں رہندیاں نیں۔ نہیں، ایہہ عالمی سطح دے اتے پاکستان دے تشخص، قومی وقار دے اتے اک ڈاڈھی سٹ ہے، انتہائی حساس معاملہ ہے۔ اور جیہڑے غیرت مند ملک تے غیرت مند لوکی جاندے آ بئی اس طرح دے معاملے دے نال، عزت بے عزتی نال کی بندا ہے۔ پی ٹی I نے کسے وی قسم دی سیاسی جیہڑی پردہ پوشی ہے نا، اوہنوں مسترد کردے ہوئے منصفانہ انکوائری واسطے نائب وزیراعظم دے فوری طور دے اتے استعفے دا مطالبہ دہرا دتا ہے۔ جتھے اک پاسے استعفیاں دے مطالبے زور پھڑدے پئے ہے، اوتھے ہی حکومت دے ولوں ایہدا دفاع وی سامنے آ گیا۔ اس دفاع دے وچ ہمیشہ اک کریکٹر لازمی آندا ہے۔ ہمیشہ جدوں وی حکومت دا دفاع کرنا ہووے یا خاص کر کے نون لیگ دا دفاع کرنا ہووے، تاں وزیراعظم دے مشیر برائے سیاسی امور سینیٹر رانا ثناء اللہ جیہڑے نیں، اوہ اس پورے معاملے دے اتے حکومتی موقف پیش کردے ہوئے اوہناں نے ایہہ چیز آکھی ہے کہ لاہور دے وچ غیر ملکی خواتین دے اس مبینہ معاملے نوں ایویں ہی، کی ناں لیندے نیں، خواہ مخواہ چ اچھالی جا رہے، ایڈی وی گل کوئی نہیں ہیگی، ایویں ہی چکی جا رہے معاملے نوں۔ اوہناں دے مطابق ایہہ اک نان ایشو ہے۔ اف، اوہناں دے مطابق ایہہ نان ایشو ہے، جیہنوں جان بجھ کے وڈا ایشو بنان دی کوشش کیتی جا رہی ہے، گل نوں ایویں کھچیا جا رہیا ہے اور جان کے اسحاق ڈار ول کیتا جا رہیا ہے۔ رانا ثناء اللہ دا کہنا ہے کہ اس کیس دے سارے جیہڑے دستاویزی اور قانونی شواہد نیں، اوہ انویسٹیگیشن ایجنسی دے کولے پہلے توں ہیگے آ اور عدالت دے وچ مقدمہ چلاؤن واسطے ہن اس کیس دے وچ کسے ہور چیز دی ضرورت نہیں ہیگی۔ اور خواتین دا دفعہ 164 دے تحت ریکارڈ کیتا گیا بیان جیہڑا ہے نا، اوہ ایہناں ملزمان نوں سزا دیوان واسطے قانوناً کافی ہے، کوئی ایڈی وڈی گل نہیں ہیگی نا۔ اوہناں نے ایہہ وی واضح کیتا ہے کہ اگر مستقبل دے وچ قانون دے تحت ضرورت پئی تاں ایہہ جیہڑیاں غیر ملکی خواتین نیں، ایہناں نوں دوبارہ پاکستان دے وچ بلایا جا سکدا ہے۔ اچھا، حکومت دا ایہہ موقف ظاہر کردا ہے کہ اوہ اس معاملے نوں سیاسی رنگ دین دے خلاف ہے اور ایہنوں صرف اک قانونی کارروائی دے طور تے دیکھدی پئی ہے اور اس کیس دے معاشی اور سفارتی اثرات دے اتے وی کافی بحث شروع ہو چکی ہے۔ اک پاسے ایہہ دعوے کیتے جا رہے نیں کہ اس طرح دے واقعات دے نال بین الاقوامی سطح دے اتے ملک دے تشخص نوں نقصان پہنچیا ہے اور غیر ملکی سرمایہ کاری اور سیاحت دے حکومتی دعویاں دے اتے منفی اثر پے سکدا ہے۔ دوجے پاسے عوامی حلقیاں دے وچ ایہہ تاثر پایا جا رہیا ہے کہ قانون ساریاں واسطے برابر ہونا چاہیدا ہے۔ قانون ساریاں واسطے برابر ہے ہی نہیں۔ ہن دیکھنا ایہہ ہے کہ ایہہ ہتھ جیہڑا ہے اوہ اس واری آپدا کم دکھاؤندا ہے کہ نہیں دکھاؤندا۔ عوام دا تاں ایہہ کہنا ہے کہ چہرے اور عہدے دیکھے بغیر صرف میرٹ تے فیصلہ ہونا چاہیدا ہے تاکہ دودھ دا دودھ اور پانی دا پانی ہو سکے۔ سوشل میڈیا دے اتے جاری اس بحث نے عام لوکاں نوں وی کافی پریشانی چ مبتلا کیتا ہویا ہے کہ کی ایہہ تفتیش کسے انجام نوں پہنچے گی یا سیاسی بیانات دی نذر ہو جائے گی؟ کیونکہ اک گل تاں تہانوں پتہ ہی ہے کہ جدوں کسے عام بندے نے کوئی اس طرح دی ہلکی جیہی چھیڑ خانی کیتی ہوندی ہے نا، ویسے تاں ساڈی سی سی ڈی جیہڑی آ، پولیس والے جیہڑے نیں، اوہ آئے روز کوئی سوشل میڈیا دے اتے ہر دوجی تیجی ویڈیو نظر آندی پئی ہوندی ہے کہ فلاں لڑکی وہاں سے جا رہی تھی، کسی مرد نے آ کے اس کو چھیڑا اور بعد میں پھر اس بندے کا معافی نامہ آ گیا کہ جی کی بندہ کرے۔ لیکن جیہڑے نیں اثر رسوخ والے لوک نیں، اوہناں دے گریبان تک ہتھ نہیں جاندے۔ ایہہ ہتھ ایہناں دے گریبان تک پہنچن گے یا نہیں پہنچن گے، اگے دی کی پیش رفت ہوئے گی، ایہہ تاں ہن اس کیس دے جیہڑا جیویں جیویں پرتاں کھلن گیاں، اوویں اوویں پتہ چلے گا۔